ایہہ نشان لگے ہوئے نیں۔ جیہڑیاں اوہناں نے کہیا بئی ایہہ کھانیاں، روزانہ اک لے آئی دی اے جی، اک دن دی خوراک گنجائش جیویں ہوندی اے۔ ایہہ اوہناں نے تن ٹیسٹ لکھ کے دتے آ جی، جگر دا، معدے دا، اک اوہناں نے الٹراساؤنڈ دل دی، اک اوہناں نے دماغ دا۔ دماغ دی رپورٹ اوہناں نے کہیا جی لازمی کرواؤ۔ جدوں ایہناں نوں فالج دا اٹیک ہویا سی نا، تے اوہدی وجہ نال وی ایہدا دماغ سن رہندا اے۔ ہور بسترے چکے گئے بس۔ السلام علیکم پیارے بھین بھائیو، کی حال چال تہاڈا؟ اللہ تعالیٰ تہانوں خوش رکھے، آباد رکھے، ہر پریشانی توں محفوظ رکھے جی۔ اور جی میں کردی پئی جی کمرے دی صفائی۔ اور باہر ہجے نا دھپ وغیرہ نہیں نکلی، کیونکہ دھند پئی ہوئی اے۔ صبح صبح دھند ہوندی کافی زیادہ، اور فیر تھوڑی دیر بعد وی 9-10 وجے جا کے نا فیر ہلکا ہلکا سورج نکلنا شروع ہوندا اے جی۔ اور بسترے وغیرہ میں چک لئے نیں، کیونکہ بچیاں دیاں چھٹیاں ہو گئیاں جی ختم، ہن بچے جا رہے نیں سکول، کافی چھٹیاں ملیاں ہوئیاں سی، چھٹیاں ختم ہو گئیاں نیں۔ اور ندیم نوں گئی سی جی میں ہاسپٹل چیک کروان واسطے۔ کافی اچھا ہاسپٹل اے، کافی لوکاں نے کہیا سی تسیں ایتھے اک دفعہ چیک کروا کے دیکھو، اوہ نا ڈاکٹر ای دماغ دا وا، تے اوہ اچھا ڈاکٹر اے، اوتھے تسیں چیک کرا کے دیکھ لو، کہ اینا کو تسیں اگے گئے جے، چلو ایتھے وی جا کے دیکھو، شاید ایتھے لگ رہے آرام آ جاوے ایہناں نوں۔ کیونکہ اچھا مشورہ دیندا اے، چیک کردا اے تے بہت اچھی دوائی دیندے نیں اوہ۔ فیر اسیں گئے سی جی، اوہ تہانوں میں دکھانی آں جی، اوہ اوہناں دی ہاسپٹل دی جیہڑا سانوں ایہہ فائل وغیرہ ملی اے، جیہڑا اوہناں نے ٹیسٹ وغیرہ جیہڑا لکھ کے دتے نیں، تہانوں میں وی چیک کروانی آں۔ اور جی میں کہیا اپنے بھین بھائی نوں دکھانے آں جی، ایہہ اسیں ہاسپٹل گئے سی جی، مختیار شیخ دے ناں the hospital اے جی، اوہناں the file اے جی ایہہ۔ اور ایہہ دیکھو جی، ندیم اختر دا ناں لکھیا ہویا اے۔ پہلا مہینہ 2025، 14 تریک تے گئے سی اسیں چیک کروان واسطے اوہناں نوں، تے اوہناں نے دوائیاں وغیرہ وی لکھ کے دتیاں نیں اوہناں نے۔ اور ترتیب جیویں ایہناں نے دسی اے نا، تہانوں میں اوہ وی ضرور دساں گی، جیویں جیویں دوائیاں لکھیاں، کھانیاں یا جو وی اوہناں نے ٹیسٹ کہے نیں، کیونکہ اسیں کافی بھین بھائی کہہ دیندے نیں کہ سرکاری چلے جاؤ، لیکن سرکاری دے وچ میں صبح توں جاندی سی، شام نوں آندی سی، میں بڑا ذلیل ہوئی۔ 2 مہینے ہو گئے نیں، میں کوئی ڈاکٹر نہیں چھڈیا سرکاری۔ کہ تہانوں پتہ غریب آدمی تاں کہندا وا کہ اوہدے کول پیسے نہیں ہوندے کہ سرکاری جائیے، سانوں فری دوائی مل جائے، فری ساڈے ٹیسٹ یا جو وی ہو جائے۔ لیکن جیہڑا ہوندا نا پرائیویٹ، اوتھے ایہہ ہوندا کہ تسیں پیسے دیو، اوسے ٹائم تہاڈا کم ہو جاندا، ڈاکٹر وی چیک کردے نیں اور دوائیاں وغیرہ، تہانوں ذلیل نہیں ہونا پیندا۔ تو جی تہانوں فیر میں دکھاندی آں، تھوڑا جیہا میں کم کر لواں۔ اور جی اس کمرے صفائی وغیرہ ہو گئی سی اور ویڈیو تسیں اج ساری مکمل دیکھنی اے، ذرا سکپ نہیں کرنی۔ اور میں آ گئی ہن اس کمرے چ، میں کہیا کپڑے وغیرہ وی چکدے آں، کھلارا پیا کچھ، کچھ ویسے وی سانوں نا مکان دا ہو گیا جی جواب، کیونکہ 2 مہینے ہو گئے نیں، ایہناں دی طبیعت صحیح نہیں آ تے ایہناں دی دوائی لیا رہے آں، گھر چلا رہے آں، جو میں کرایہ وی نہیں بھریا، تہانوں پہلے دسیا سی۔ اوہناں نے کہیا جی مکان خالی کر دیو تسیں۔ جیہڑا ایڈوانس وغیرہ ساڈا دتا سی تھوڑا جیہا، اوہ وی ختم ہو گیا اے۔ اور اوہناں نے کہیا جی جے تسیں ایڈوانس دیو گے، کرایہ دیو گے تے بیٹھے رہو، نہیں تے بھئی اپنا مکان دا انتظام کرو، مکان خالی کر دیو۔ تے اوہ اگے ہجے کرایہ تے نہیں دتا، اوہدی گنجائش نہیں اے۔ تے میں فیر کپڑے کپڑے، میں کہیا جیہڑے تھوڑے تھوڑے سامان کھلریا نا، ایہنوں آہستہ آہستہ فیر بنھدے آں، کلوز کردے آں۔ دیکھدے آں جی فیر ہن ساڈا اللہ سانوں کتھے لے کے جاندا، ساڈا دانا پانی کتھے ہوندا اے جی۔ غریباں دی ایہہ زندگی اے جی، کرائے داراں دی۔ جدوں ذرا کو کرایہ اوہناں نوں نہیں ملیا تے اوہناں نے ایہنوں کہہ دینا جی خالی کر دیو، کیونکہ اوہناں نوں نظر آ رہیا نا کہ ٹھیک نہیں اے تے کتھوں سانوں کرایہ دین گے یا ایڈوانس۔ اوہناں نوں ہوندا اپنے پیسیاں دا، اوہ ایہہ نہیں دیکھدے کوئی بیمار اے یا جو وی اے۔ چلو میں کہیا سامان وغیرہ تھوڑا تھوڑا نال نال نا بنھ کے رکھدے آں تے دیکھدے آں جی جو اللہ تعالیٰ نوں منظور ہوئے گا۔ کمرے وی جھاڑو لا دتی سی، ہن رہ گئی جی صحن دی۔ ہن میں صحن دی جھاڑو لاندے آں۔ جھاڑو لا کے ہن لگدا بھئی دھپ نکلے گی۔ تے جھاڑو وغیرہ لا کے تے ہن جی بچوں ایہہ تے ہن ایہہ آ بھئی موسم سردی دا اے نا، تے مٹی سیلابی سیلابی اڈدی نہیں اے، گرمی وچ بڑی مٹی اڈدی اے۔ ہن نا جھاڑو لگ جاندی اے۔ ایہہ ٹوکری چ رکھیا ایہناں نوں، خرگوشاں نے کھڈا دھوتا سی ایہناں دا۔ تے ہن کھڈا سک گیا اے، دھپ لگی سی، میں کہیا ذرا کھڈا صاف کر داں۔ باہر ہن چھڈدے نا، بڑا تنگ کردے نیں، ہتھ چ نہیں آندے، وڈے ہو گئے نا ہن، ہتھ چ نہیں آندے، اس واسطے ہن چھڈدا ای نہیں اے باہر۔ کھڈے چ رہن دئیدا، کھڈا چک کے رات نوں کمرے چ رکھ دیندے نیں۔ تے نا آؤ، نہیں کھانے۔ گوبھی نکلی وچوں۔ مینوں پھڑا دے۔ ایہہ لیاندے نا، وچوں گوبھی نکلی، خراب ہونی آ۔ اینے کھا لین گے، باقی شام نوں فیر پا داں گے۔ میں کر دینی دروازہ بند۔ ایہہ دروازہ نوں اپر نوں ای رکھیا اے، پٹا چک لئی دا آرام نال، وچ تاڑ دئی دے ایتھے۔ سائیڈ تے نئیں لایا، سائیڈ تے بس جالی اے۔ دھپے اک سکون ہو جاندا، ظاہر اے انساناں طرح ای اے۔ دھپ لگدی اے، اسیں آپ کہندے دھپے بہیے، فیر اک جانور نوں دھپے ہونا چاہیدا اے۔ اور جی ماشاءاللہ برتن وی دھو لئے سی چکڑ لا کے، اور میں رکھی اے جی اپر، گیس آ گیا سی اور دال بوائل ہو رہی اے جی۔ چنیاں دی دال منگائی سی، میں کہیا اج ایہہ بنا لینے آں۔ ایہہ بوائل ہو جاوے تے ایہنوں تڑکا لانے آں جی، کیونکہ سردیاں دے نا چھوٹے چھوٹے، تے گھر دا کم کردے کردے دوپہر the time ہو جاندا اے جی۔ ہن بہنے آں جی تے بنانے مصالحہ وغیرہ، اونی دیر تک دال بوائل ہو جائے گی۔ اور جی میں بنان لگی جی مصالحہ، میں کہیا جی دال نوں تھوڑا ٹائم لگنا اے اور مصالحہ وغیرہ بنا کے رکھ لئیے۔ چنیاں دال نوں ٹائم لگدا اے ابالن تے، باقی مونگی مسراں دی ہووے اوہ فیر اک جلدی بن جاندی اے جی۔ میں کہیا اپنے بھین بھراواں نوں دسدی آں بئی کیویں کیویں انہاں دوائیاں دسیاں وا کھان واسطے اور کیہڑیاں کیہڑیاں رپورٹاں نیں کروانیاں، کیونکہ جدوں ایہناں نوں فالج دا اٹیک ہویا سی نا، تے اوہدی وجہ نال وی ایہدا دماغ سن رہندا اے، کیونکہ اوہدا زیادہ دھیان نئیں کیتا۔ جنی گنجائش اے دوائی لیاندی بئی چلو ہن ٹھیک ہو گیا وا تے ترے پھردے نیں، چلو کم کم لگ گئے نیں۔ ہاں، اودوں توجہ کیتی ہوندی، اوسے ٹائم رپورٹاں کوئی کروا لیندے نا، توجہ کردے، تے فیر ایہہ کہ ہن جیہڑا مسئلہ خراب ہو گیا نا، اوہ نہ ہوندا۔ اوہ آہستہ آہستہ دوائی کھاندے رہے، اودوں اثر رہنا تے اوہ دکھ اندر دا اندر رہ گیا، دکھ ختم نئیں ہویا۔ تے ہن ظاہر ہن باہر آیا جی، ہن اوہناں نے آہ دتیاں جی دوائیاں لکھ کے۔ ایہہ دیکھ، ایہہ نشان لگے ہوئے نیں، ایہہ دیکھ، ایہہ نشان لگے ہوئے نیں، جیہڑیاں اوہناں نے کہیا بئی ایہہ کھانیاں۔ روزانہ اک لے آئی دی اے جی، اک دن دی خوراک، گنجائش جیویں ہوندی اے۔ ایہہ اوہناں نے تن ٹیسٹ لکھ کے دتے آ جی، جگر دا، معدے دا، اک اوہناں نے الٹراساؤنڈ دل دی، اک اوہناں نے دماغ دا۔ دماغ دی رپورٹ اوہناں نے کہیا جی لازمی کرواؤ، بھاویں تسیں ساڈے ہاسپٹل چ کروا لو، بھاویں تسیں کوئی باہروں کروا لو، لگنے تے پیسے ای نا، تسیں جتھوں مرضی کروا سکدے او تے ایہہ کروا کے سانوں دیو۔ اسیں چیک کریے جی، ایہدی مرض پھڑیے، فیر اسیں اوس حساب نال ایہنوں دوائی دئیے تے ایہہ دوائیاں تسیں ایہناں دیاں چلاؤ تے اللہ کرے گا رپورٹ وی آ جائے گی تے دوائی نال شروع ہو جائے گی تے اللہ کرے گا آرام آ جائے گا۔ اور ایہہ دل دی کرائی سی، اوہناں نے کہیا سی نئیں جی، ایہہ نئیں صحیح رپورٹ، تسیں ایہہ کروا کے لیاؤ۔ اوہناں نے کہیا جی ایہہ نئیں، ایہہ دل دی ECG کروائی سی، اوہناں نے کہیا نئیں، ایہہ لازمی کرواؤ۔ تے اگر ہوندے ساڈے کول گنجائش ہوندی تے بھاویں اسیں اوتھوں اودوں ای کروا لیندے۔ فیر اسیں کہیا جی ٹھیک آ، اسیں کروا لیاواں گے تے فیر تہانوں دکھاواں گے، چیک کروا لاں گے۔ ہن دیکھو جی، 14 تریک تے گئے سی چیک کروان تے ہجے تک اسیں رپورٹاں نئیں کروا سکے۔ بس اللہ پاک کوئی بہتری کرے تے ایہناں دی رپورٹاں کروائیے تے اسیں وی دوائی کھائیے، ٹھیک ہون، اپنا کم لگن تے سانوں وی سکون ہووے۔ ایہہ سی جی ساڈی اج دی ویڈیو۔ اللہ تعالیٰ سب نوں سلامت رکھے، اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے اور ساڈی وی پریشانی دور کرے۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔